السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ الحمد للہ علی نعمہ الظاہرۃ والباطنۃ قدیما وحدیثا، والصلاة والسلام علی نبیہ ورسولہ محمد وآلہ وصحبہ الذین ساروا فی نصرۃ دینہ سیرا حثیثا، وعلى أتباعهم الذين ورثوا علمهم، العلماء ورثة الأنبياء، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ وقال تعالی والنجم اذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى علمه شديد القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى فأوحى إلى عبده ما أوحى۔ دن وانگوں روشن راتاں ہن، کڈا صاف کردار نبی دا، میاں عابد تیرا رب رکھا، تو کر اعتبار نبی دا، تے سارے جگ وچ چمکا ماردا ہے، ہر ہر لشکار نبی دا، تے اس دل نو چیر کے سٹ دئیے
ਜਿਹਦੇ ਵਿੱਚ ਨਹੀਂ ਪਿਆਰ ਨਬੀ ਦਾ। ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے۔ حضرات محترم، اشتہارات تے جو عنوان میرے ذمے لگایا گیا ہے وہ ہے معراج النبی صلی اللہ علیہ وسلم۔ نبی نوں اللہ پاک جتھے نبوت عطا کردے نے اوتھے نبوت دے نال نال اللہ کچھ معجزات بھی عطا کردے نے۔ جس طرح نبی پاک علیہ السلام دی نبوت تمام انبیاء دیاں نبوتاں دے وچوں منفرد ہے اور ممتاز ہے، اسی طریقے نال نبی پاک علیہ السلام دے معجزات بھی تمام انبیاء دے معجزات دے وچوں منفرد بھی نے اور ممتاز بھی نے۔ اور ان معجزات دے وچوں ایک بڑا ہی نمایاں معجزہ معراج ہے۔ یہ معراج نبی پاک علیہ السلام دا ایک سفر ہے جہدا نام ہے معراج، اور یہ سفر دے دو حصے ہیں۔ ایک ہے زمینی سفر اور ایک ہے آسمانی سفر۔ زمینی سفر کو الاسراء کہا جاتا ہے، اور الاسراء قرآن کریم کی ایک سورہ مبارکہ کا بھی نام ہے۔ اسراء کے بعد ہے آسمانی سفر، اور اس سفر کو معراج کہا جاتا ہے، یعنی وہ سفر جو اوپر کی طرف چڑھنے کا ہے۔ اے نبی پاک علیہ السلام دے معراج دے سفر دے دو حصے نے۔ میرے محترم بھائیو، واقعہ معراج کلا واقعہ ہی نہیں بلکہ اے دے اندر ساڈے لئی بہت زیادہ اسباق بھی نے، ساڈے واسطے بہت ساریاں چیزاں نے جڑیاں مشعل راہ نے۔ میں انشاءاللہ بعون اللہ تعالی تہاڈے سامنے واقعہ معراج بھی بیان کرانگا، لیکن نال نال اے دے وچوں ملن والے سبق بھی ذکر کرانگا۔ واقعہ معراج سنن نال ایمان ودے گا، اور جڑے اے دے وچوں سبق ملن گے او سبق تے عمل کرن نال ساڈا عمل ودے گا، ساڈا اجر تے ثواب ودے گا۔ اللہ پاک دی بارگاہ کے اندر دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نوں اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔
میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک دے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ ہے فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. اللہ پاک فرماتے ہیں سبحان الذی پاک و ذات عیباں تو پاک نقصاں تو پاک کمزوریاں تو پاک اور والدین تو پاک بیوی تو پاک اولاد تو پاک. قرآن پاک اندر اکثر مقامات اللہ پاک نے جتھے بھی اپنی صفت سبحان دا تذکرہ کیتا وہ اکثر انج دے مقامات نے جن مقام تھے اللہ پاک نے جن مقامات تھے اللہ پاک نے لفظ سبحان دا استعمال فرمایا ہے وہ ایسے مقامات نے جتھے اللہ پاک کچھ ایسیاں چیزاں دا ذکر کردے نے جڑیاں بندے دی عقل تو بالا تر نے جڑیاں بندے دے فہم تو بالا تر نے جڑیاں بندے دی عقل تو بالکل اتلیاں گلاں نے. اللہ پاک نے واقعہ معراج بیان فرمایا واقعہ الاسراء بیان فرمایا. عقل وچ نہیں آندا سمجھ وچ نہیں آندا بندے دی عقل دنگ رہ جاندی ہے. دور آسمان دا سفر کئیاں راتاں دا کئیاں مہینیاں دا کئیاں سالاں دا لیکن مکے تو لگ کے بیت المقدس دا سفر اے بھی کئیاں مہینیاں دا پینڈ ہے کئیاں مہینیاں وچ نبڑن والا سفر ہے کئیاں مہینیاں وچ طے کرن والا سفر ہے. لیکن اس دور اندر جدوں یہ سفر کئیاں مہینیاں وچ مکدا کئیاں دناں وچ مکدا اللہ فرماتے نے لیلا میں رات دے چند حصے دی اندر تھوڑے جیسے دی اندر اپنے پیغمبر نے بھی سفر کروایا آسمان دا سفر بھی کروایا. عقل نہیں من دی انج ہو نہیں سکدا کہ ایک بندہ رات دے کچھ حصے دی اندر بیت المقدس بھی جائے انج ہو نہیں سکدا. پہلے آسمان تے جائے انج ہو نہیں سکدا دوسرے آسمان تے جائے انج ہو نہیں سکدا تیجے چوتھے پنجویں چھویں ستویں تے جائے انج ہو نہیں سکدا سدرۃ المنتہا تے جائے انج ہو نہیں سکدا پھر اس تو بھی اتے جائے انج ہو نہیں سکدا پھر راتوں رات واپس بھی آئے انج ہو نہیں سکدا پر جے رب چاہے تے کوئی روک نہیں سکدا. ایسے ہو نہیں سکتا لیکن جے رب کرم تے آوے تے رک سکدا کیوں کیونکہ سبحان ہے. وہ کون ہے؟ اللہ اللہ کیونکہ سبحان واشانہ رب رحمان دیاں ہو واشانہ رب رحمان دیاں او کم ستی اسمان کھلارے نے کم جگمگ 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 کر دے
तारे ने ओ किवें सूरज दे लश्कारे ने ओ किवें किरना चन्न नूरां दियां वाशाना रब रहमान दियां हाँ वाशाना रब रहमान दियां। अल्लाह अल्लाह तवज्जो करना खदरात तेजी वकार गौर कर दे जाना दरा मैं जिन्ना बातां दा जिक्र पिया करना दरा मुहब्बत नाल प्यार नाल सुनते चले जाना। फरमाया सुबहानल्लज़ी पाक ज़ात ऐबां तो नक्सां तो और तमाम तरह दियां कमजोरियां तो पाक ज़ात सुबहानल्लज़ी पाक ज़ात असरा बि अब्दिही जिन्हें अपने बंदे नूं सैर करवाई। हदीस पाक अंदर आंदा है नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया मेरे आका फरमाते ने मैं जिस मकान विच लेटिया होया सा आराम करदा पिया सा उस मकान की छत नूं फाड़िया गया छत नूं शक किया गया। मेरे कोल फरिश्ते आए अल्लाह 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 उन्हें मेरे सीने नूं चाक किया और जनाब जमजम दे पानी दे नाल सीने नूं धो दिता और फिर ईमान व हिकमत नाल भरिया होया सोने का थाल लै करके आंदा वो सारी इमाम ते हिकमत मेरे सीने जंदर डेल दी गई। इंज करके फरिश्ते ने हाथ मारिया सीना बिल्कुल दुरुस्त हो गया। नबी पाक अलैहिस्सलाम फरमाते ने फिर मैनू जबरील अमीन ने आख्या आओ महबूब चलिए। नबी पाक फरमाते ने मैं बाहर चला गया मैं की वेख्या एक सवारी खड़ी है जिन्हों बुराक कहा जाता है बुराक कहा जाता है। गधे तो दा कद कुछ ज्यादा है घोड़े तो दा कद कुछ कम है। अल्लाह अल्लाह ने कुर्बान जावा नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया उस सवारी ते मैनू सवार कर लगे जिबरील अमीर सवारी ने शेखियां कीतियां बिदकन लग पई सवारी। जिबरील अमीन ने ओदी लगाम नू खिंचिया महार नू खिंचिया ते नाले जबान चो आख्या है बुराक रुक जाओ ठहर जाओ ज्यादा बिदकम दी लोड़ कोई नहीं ज्यादा शेखियां करन दी लोड़ कोई नहीं। तेनू पता होना चाहिए अज तेरे उत्ते कैसा इंसान अजमत वाला सवारी कर लगा है अज तेरे उत्ते ओ नबी सवार होने वाला है जेदे जे अल्लाह दी जमीन अंदर दूजा है ही कोई नहीं। सब तो अजमत वाला सब तो शान वाला सब तो उच्चे मुकाम वाला रब दी पूरी मखलूक अंदर सब तो उच्चे मर्तबे वाला अज पैगंबर तेरे ते सवारी करने वाला है। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया जदों जिबरील अमीन ने ये गल्लां कीतियां बुराक नू पसीने आन लग पै बुराक नू पसीने आन लग पै। अल्लाह अल्लाह ने कुर्बान जावा अल्लाह वाला कहंदा है अर्ज कीती सोने नू जिबरील आके उठो आका रब दा पैगाम आ गया गए सवारी लैंदा रिते है बुराक आया मुहारा पकड़ नहीं गुलाम आ गया है। अल्लाह अल्लाह ने कुर्बान जावा नबी पाक फरमाते ने मैं सवार हो गया उदा नाम बुराक किस वास्ते है कि जिवें बिजली दी बड़ी तेज रफ्तार है फरमाया उस सवारी दी भी इतनी तेज रफ्तार है कि जिथे मेरी नज़र दी इंतहा हुंदी है उत्थे ओदा कदम पहुंच जाता है एडी तेज चल रही सवारी। अल्लाह अल्लाह तवज्जो कर अज बंदे ट्रेना बना के जनाब साइंसदाना जी अखीर कर दी है ट्रेन बना दी है 1 घंटे 400 किलोमीटर सफ़र कर रही है और जहाज बना दिता है हज़ारां सफ़र कर रहा है और अज सवारियां पे बनाते ने। अल्लाह पाक ने मेरे पैगंबर नूं इहदे नालों तेज सवारियां 1400 साल पहले अता कर छड़ियां। एडा उच्चा शान है मेरे नबी दा।
اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا دراب نبی پاک علیہ السلام فرماندے نے سفر چلدا رہا تھوڑی دیر تو بعد ازی پہنچ گئے بیت المقدس دے اندر انج بیت المقدس دا دروازہ ہے بیت المقدس دے دروازے دے قریب ایک پتھر پہ ہے حضرت جبریل امین جی کر کو اس پتھر نو ہاتھ لایا اودے وچ سوراخ ہو گیا سواری نو اوتھے بم دتا گیا نبی پاک علیہ السلام فرماندے نے مینوں اندر لے جایا گیا جدوں میں اندر چلا گیا میں ویکھیا بیت المقدس بھری ہوئی ہے بیت المقدس وچ رونق لگی ہوئی ہے بڑے بڑے سونے چہرے بڑے بڑے نورانی چہرے بڑے بڑے جناب خوبصورت چہرے نظر آ رہے نے ایمان انہاں دے چہریاں تو محسوس ہوندا ہے روشنی تے وجاہت انہاں دے چہریاں تو ٹپکدی نظر آندی ہے میں پوچھا جبریل ہے جڑے لوگ مینوں نظر پہ آندے نے اے کون نے حضرت جبریل امین عرض کردے نے محبوب اے جننے لوگ نظر آندے پے نے اے کوئی عام لوگ نہیں یہ سارے اللہ دے نبی نے یہ سارے اللہ دے پیغمبر اللہ دے رسول نے جنہاں نو اللہ پاک نے نبوت عطا کیتیاں نے اللہ اللہ نبی پاک فرماندے نے اے جبریل امین کی پہ کردے نے حضرت جبریل عرض کردے نے محبوبہ اے تو تہاڈا انتظار پہ کر دینے یہ سارے تہاڈے انتظار اندر کھڑے نے اللہ اللہ سوا لاکھ نبی خدا دے ود ود کے شان والے سوا لاکھ نبی خدا دے ود ود کے شان والے اقصاب دے وچ ملن گے 17 بنان والے مدنی پورا کو بالا تینوں اگے کھڑا ملے گا سنت دا سمر تینوں اور روز جزا ملے گا مدنی دی پیروی کر راضی خدا ملے گا سنت دا سمر تکبیر مقام مصطفیٰ شان مصطفیٰ اللہ اللہ سنت دا سمر تینوں ہر روز جزا ملے گا اللہ اللہ میں قربان جاواں نبی پاک علیہ السلام اگے تشریف لے گئے میرے پیغمبر مصلی تے کھلو گئے سارے نبی میرے نبی علیہ السلام دے مگر کھلو گئے میرے پیغمبر نے نبیاں دی امامت کروائی پتہ کی لگا اگے میرے پیغمبر امام دنیا سن ہن اللہ پاک نے میرے نبی نو امام الانبیاء بھی بنا چھڑیا ہے ہم امام الانبیاء بنایا نبی سارے مگر کھڑے کیتے میرے پیغمبر نو اللہ پاک نے اگے کھڑا کیتا اور وہ وعدہ جڑا نبیاں نے اللہ پاک نال کیتا عالم ارباب دے اندر وہ وعدہ بھی پورا ہو گیا کیڑا وَإِذَا أَخَذَ اللَّهُ وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُمْ من کتاب و حکمت ثم جاءکم رسول مصدق لما معکم لتؤمنن به ولتنصرن اللہ اللہ فرمایا وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُمْ مِنْ كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جاءكم رسول مصدق لما معكم لتؤمنن به ولتنصرن قال أقررتم وأخذتم على ذلكم إصري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين سارے
نبی میرے پیغمبر کے پیچھے کھڑے ہیں، وہ عالم ارواح میں کیا ہوا وعدہ پورا ہو رہا ہے۔ اے نبیو، جب میں تمہیں نبوت دے کر بھیج دوں، رسالت دے کر بھیج دوں، تمہاری نبوت کے دورے میں آ جائے ایک آنے والا، پھر تمہیں اس کے پیچھے چلنا پڑے گا، اس کے وہ آگے ہوگا اور تم سب اس کے پیچھے ہوگے۔ یہی اہل حدیث کا نظریہ ہے، یہی اہل حدیث کا ایمان ہے۔ اور میرے نبی دے ہوندیاں کسے نبی دی نبوت نہیں چل سکتی، تے میرے نبی دے ہوندیاں کسے دی امامت کیویں چل سکتی ہے؟ نعرہ تکبیر، شان مصطفیٰ، امام اعظم، امام دین، نعرہ تکبیر، قاری بنیامین عابد صاحب۔ اللہ اللہ توجہ کرنا، قدرات تیزی وقار غور کر دے جانا درا۔ نبی پاک علیہ السلام فرماندے نے، میں نماز پڑھا کے واپس باہر نکلیا، دروازے تے پہنچیا، تے جدو دروازے تے آیا نا، نبی پاک فرماندے نے میری ضیافت دے تمام باتیں، فرشتہ جناب دو پیالے لے کر کے کھڑا ہے، ایک اندر شراب ہے، ایک اندر دودھ ہے۔ نبی پاک علیہ السلام نے دودھ والا پیالہ پکڑ لیا، حضرت جبریل امین عرض کردے نے محبوب اے جڑا تسی دودھ والا پیالہ پکڑیا ہے، اے تسی بالکل ٹھیک کیتا ہے، فرمایا مینوں دودھ ویسے ہی پسند ہے۔ اللہ اللہ نے قربان داواں، ایتھے میرے تیرے لئی سبق بندا ہے۔ نبی پاک نوں دودھ پسند ہے، امتی نوں شراب پسند ہے۔ نبی دودھ پیندا ہے، امتی شراب پیندا ہے، شراباں دے نام بدلدا ہے، کہندا میں وسکی پی کے آ رہی ہاں، کہندا میں گھٹ لا کے آ رہی ہاں، کدی کہندا میں پانی پی کے آ رہی ہاں، کدی کہندا میں پیک لا کے آ رہی ہاں، کدی کہندا میں جام پی کے آ رہی ہاں، طرح طرح دے نام رکھدا ہے۔ نبی پاک نو دودھ پسند ہے۔ اس امت دا کی کیتا جائے، کلمہ نبی دا پڑھنا ہے، نالے شراب پسند کرنا ہے تے دودھ پسند نہیں کردا۔ او یارو دورا دورا ظلم اسی کرنے ہاں، ایک تے نبی پاک دی پسند نو پسند نہیں کر دے، دوسرا نبی پاک دی پسند نو خالص بھی نہیں رہن دیندے۔ پانی پانیاں دودھ دے اندر کئی بندے سپیشل تہجد ٹائم اٹھتے ہیں، تہجد پڑھن نہیں دودھ جو پانی پان، لوکی تہجد ٹائم تہجد پڑھ دے پہ ہوندے نے، تہجد ٹائم ملاوٹ کردہ پہ ہوندہ ہے، تہجد ٹائم پانی پا رہا دودھ بیچے تے کئی ہون دودھ ہی بڑے سیاڑے ہو گئے۔ او کہندے نے اللہ دی قسمیں میں تے کدی دودھ چ پانی نہیں پایا، میں تے پانی چ دودھ پانا ہے۔ آخری بلوان اللہ اللہ دعا کرو اللہ پاک کے جدے دودھیاں نو ہدایت عطا فرما۔ اے بیچ کو دودھی بیٹھے تا نہیں نہ ہوئے۔ اللہ اللہ توجہ کرنا، قدرات تیزی وقار غور کر دے جانا درا۔ ایک تے نبی پاک دی پسند نو پسند نہیں کردا، دوسرا نبی پاک دی پسند نو خالص بھی نہیں رہن دیندا۔ اللہ اللہ ظلم بالائے ظلم کردا ہے۔ اللہ اللہ توجہ کرنا، نبی پاک علیہ السلام نے فرمایا اتھو میں نو آسمان وال چڑھایا گیا، کیویں چڑھایا گیا؟ فرمایا کہ درخت ہے، درخت ہے، وہ درخت انج کر کے آسمان وال بڑھدا چلا جا رہا ہے، بڑھدا چلا جا رہا ہے، بڑی تیزی دنوں درخت بڑھدا چلا جا رہا ہے۔ فرمایا بڑھدیاں اسی پہلے آسمان تے پہنچ گئے، جبریل امین بھی میرے نال نے دروازے تے دستک دیتی، آواز آئی کون؟ جی جواب دیتا میں جبرائیل، وَمَن مَّعَكَ، آپ کے ساتھ کون ہے؟ حضرت جبریل عرض کر دینے وَمَعِيَ محمد صلی اللہ علیہ وسلم، میرے نال محمد صلی اللہ علیہ وسلم نے۔ اچھا انہوں نے بلایا گیا ہے؟ جی انہوں نے بلایا گیا ہے۔ دروازہ کھول دیتا گیا، نبی پاک فرماندے نے میں تو آدھے تو اندر کرات ہوئے تھے کی ویکھیا ایک بوڑھا انسان بیٹھا ہے، وہ دے سجے بھی کچھ لوگ نے، کھبے بھی کچھ لوگ نے۔ جدو سجے پاسے دیکھ دے نے مسکران لگ جاندے نے، جدو کھبے پاسے دیکھ دے نے رون لگ جاندے نے۔ جدو میں قریب پہنچیا حضرت جبریل امین عرض کر دے نے محبوب ذرا سلام کہو نا، میں سلام آکھیا، اٹھ کر کے بزرگ کھڑے ہو گئے، کھڑے ہو کے کہندے نے مرحبا بنبی یہ سالے
وابن سالے اللہ اللہ خوش آمدید خوش آمدید اللہ دے نبی آگے نے خوش آمدید میرے بیٹے آگے نے خوش آمدید میرا بیٹا آ گیا اللہ اللہ میں قربان جاواں حضرت جبریل امین نبی پاک علیہ السلام دے نال اگے گزرے حضرت نبی پاک فرماندے نے میں جبریل امین نو پوچھیا جبریل کون نے بزرگ حضرت جبریل کردے نے مابو اے سیدنا حضرت آدم علیہ السلام نے تے میں پوچھا جبریل اس دائیں بائیں والا مسئلہ کی ہے فرمایا جڑے سجے پاسے بیٹھے نے انہاں دی نیک اولاد ہے نیک اولاد نو ویکھ کے خوش ہوندے نے تے انہاں دی در والی بد اولاد ہے جڑے برے کم کرن والے نے انہاں ول ویکھدے نے تے رو پیندے نے کہ میری بری اولاد اے نیک عمل نہیں کردے رہے اے تو یہ بھی پتہ لگا او جدوں اولاد چنگا کم کرے تے ماں باپ نو خوشی ہوندی ہے تے جدوں اولاد برے کم کرے پھر ماں باپ دا دل بھی دکھدا ہے تو کہنا ہے شراب میں پینا وا ابا جی تانوں کی مسئلہ ہے یاراں دلیاں نال میں پھرنا وا میرے ماں باپ نو کی مسئلہ ہے میری زندگی ہے میں جویں مرضی گزاراں میں جویں مرضی گزاراں اور نہیں کملیا جدوں تو کو برائی کرنا ہے جدوں تو شراب پینا ہے لوکی یہ نہیں کہندے فلانے نے شراب پیتی ہے لوکی کہندے نے فلانے دے منڈے نے شراب پیتی ہے جدوں تو چوری کرنا ہے لوکی یہ نہیں کہندے فلانے نے چوری کیتی ہے لوکی کہندے نے فلانے دے منڈے نے چوری کیتی ہے چوری تو کرنا ہے تے بدنام تیرا ابا پیا ہوندا ہے برے کام تو کرنا ہے بدنام تیرے ماں باپ پیا ہوندے نے پتہ لگا چنگے کام کریا کر تاکہ ماں باپ دا دل نہ دکھے بلکہ ماں باپ کو دعا لیا کر اللہ اللہ ماں باپ نے جنت دوویں ماں باپ نے جنت دوویں ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے خدمت کیتی جنہ جنتاں پا گئے ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے جیندیاں نال وفاواں کر لے مرن تو بعد دعاواں کر لے اللہ رحمت دعاں تے کر دے روکی ارد صداواں کر لے سورنگی کو گل تاہر مکا گئے ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے اللہ اللہ میں قربان جاواں نبی پاک علیہ السلام نے فرمایا مینوں دوسرے آسمان تے لے جایا گیا دروازے تے پہنچے انجی پوچھیا گیا کون ہو نال کون ہے بلایا گیا فرمایا دوسرے دروازے تو داخل ہوئے دو اللہ دے نبی ملے سیدنا حضرت عیسیٰ علیہ السلام اور سیدنا حضرت زکریہ علیہ السلام نبی پاک فرماتے ہیں حضرت زکریہ اور حضرت عیسیٰ علیہ السلام اے دو میں خالہ داد نے اے دو میں خالہ داد نے اللہ اللہ میں قربان جاواں اور نبی پاک نے فرمایا سیدنا حضرت عیسیٰ علیہ السلام دا رنگ گورا ہے تے سرخی مائل رنگ ہے اور آپ دیاں زلفاں بال جڑے نے وہ آپ دیاں زلفاں نے آپ دی داڑھی مبارک تے آپ دیاں زلفاں دے وچوں انج لگدا ہے جویں پانی دے قطرات پہ ٹپکدے نے یہ صورت جناب عیسیٰ علیہ السلام دی نبی پاک علیہ السلام فرماندے نے پھر دوسرے تو تیسرے آسمان تے مینوں پہنچایا گیا تیسرے آسمان تے بھی انجی سوال و جواب ہوئے جدو تیسرے آسمان تے پہنچے نا نبی پاک فرماندے نے میں تیسرے آسمان تے ویکھیا اللہ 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 سیدنا حضرت یوسف علیہ السلام اللہ دے برگزیدہ پیغمبر نال ملاقات ہوئی نبی پاک فرماندے نے جدوں میں جناب دے یوسف نو ویکھیا مینوں انج لگا جویں اللہ پاک نے کائنات دا حسن ادا کر کے جناب دے یوسف نو ہی دے چھڈیا ہے اتنے خوبصورت پیغمبر اللہ پاک نے ایڈا سونا بنایا اللہ حضرت یوسف لے بھی گل یاد کر لو جوانوں اور بچ کئی جوان بیٹھے ہو نا سن لو حضرت یوسف بڑے سونے سن اتوں بھی سونے سن وچوں بھی سونے سن ہے اتوں بھی ایک دن ایک یہودڑ آئی سید عائشہ رضی اللہ تعالیٰ عنہ کول
آ کے کہندی ہے نہیں عائشہ ساڈا یوسف بڑا سوہنا سی، ساڈا یوسف بڑا سوہنا سی، ایڈا سوہنا سی کہ ساڈے یوسف نو ویکھ کے نا مصر دیاں عورتاں نے اپنیاں انگلیاں کٹ لیاں سن تے تواڈے قرآن چ لکھیا ہے گل وے نا کیویں کیتی۔ ساڈا یوسف بڑا سوہنا سی تے ساڈے یوسف دے حسن دی دلیل تواڈے قرآن چ لکھی ہے۔ تے سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے گل سن یہود نے ہے تے یوسف بھی ساڈا ہی ہے تے یوسف بھی ہے تے یوسف بھی ایویں تسی مال ماری پھر دیو ہے تے ساڈا ہی ہے تے یوسف بھی ساڈا ہی ہے، پر میں تیری گل دا جواب دینی ہاں کی آکھیا یوسف ایڈے سونے سن جنہ جناب دے یوسف نو ویکھیا انہاں انگلیاں کٹ لیاں۔ گل سن یہود نے جنہ جناب دے یوسف نو ویکھیا انہاں انگلیاں کٹ لیاں، جنہ میرے محبوب نو ویکھیا انہاں گردناں کٹا دتیاں نے۔ اللہ اللہ ایڈا سونا لبا میں صدقے سونا مکڑا جگ ویکھنے دا بکڑا ویکھاں تے مک جائے دکڑا ہووے ہرا دل سکڑا ٹھر جانے اکھیاں میریاں ہو جو سپنیاں نے کیریاں ہوئی چہرے نو تلوار گہے ہو تلوار دی دار گہے کوئی بجلی دا چمکار گہے کوئی بدل دا لشکار کہے میں چن کان تین صاف نہیں چن دت اپنے چیرا صاف نہیں چن آپ بھکھا دید دا بھج لا کے آوے عید دا اتھے چن نو پوچھدا کونے سورج دی نیویں تونے او جا پوچھ لے کبشی بلال نو جس ڈٹائی آمینہ دلال نو۔ نعرہ تکبیر، مقام مصطفیٰ، شان مصطفیٰ۔ اللہ اللہ میں قربان جاواں نبی پاک علیہ السلام فرماتے نے تیسرے آسمان تو چوتھے آسمان تے گئے سیدنا حضرت ادریس علیہ السلام نال ملاقات ہوئی فرماتے نے انہاں بھی میں نو ویکھ کے آکھیا مرحبا بنبی صالح و اخ صالح، مرحبا ست بسم اللہ جی آیا نو اللہ دے نبی آ گئے میرے ویر آ گئے۔ اللہ اللہ میں قربان جاواں فرماتے نے چوتھی آسمان تو پھر پنجویں آسمان تے پہنچایا گیا۔ پنجویں آسمان تے سیدنا حضرت ہارون علیہ السلام نال ملاقات ہوئی۔ اللہ اللہ میں قربان جاواں نبی پاک علیہ السلام فرماتے نے پھر میں جناب پنجویں آسمان تو چھٹی آسمان تے میں نے لے جایا گیا اور چھٹی آسمان تے سیدنا حضرت موسیٰ علیہ السلام نال ملاقات ہوئی۔ نبی پاک علیہ السلام فرماتے نے حضرت موسیٰ علیہ السلام دا قد دراز ہے، لمبا قد جناب موسیٰ علیہ السلام دا، اور آپ دا بدن جڑا ہے بڑا مضبوط تے گتھا بڑا مضبوط بدن ہے آپ دا۔ اللہ اللہ میں قربان جاواں نبی پاک علیہ السلام فرماتے نے پھر جناب چھٹے آسمان تو مینوں ستویں آسمان تے پہنچایا گیا۔ فرماتے ہیں جدوں میں ستویں آسمان تے گیا میں دیکھیا ایک بڑا سونا گھر ہے جویں خانہ کعبہ ہے، خانہ کعبہ دی طرح ایک گھر ہے۔ میں پوچھا جبریل امین اے گھر کعبہ ہے ایک ہی یہ کوٹھڑا کعبہ ہے؟ حضرت جبریل امین عرض کردے نے محبوبہ اے دا نام بیت المعمور ہے، اے دا طواف فرشتے کردے نے جویں دنیا تے بیت اللہ ہے۔ بیت اللہ دے خانہ کعبہ دے بالکل برابر سمت ستویں آسمان دے اوپر بیت المعمور ہے، جویں ایتھے طواف بندے کر دینے اتھے طواف فرشتے کر دینے۔ اور فرمایا اتنے فرشتے طواف کرنے والے نے جڑا ایک واری طواف کر جاندا ہے قیامت تک دوبارہ او دی واری نہیں آندی۔ اللہ دی عبادت کرنے والے اتنے فرشتے نے، طواف کرنے والے انہیں اسی 5 نمازاں پڑھ لئیے تو اسی کہنے بڑا پتہ نہیں اسی بڑے بڑے نیک بن گئے ہیں۔ تو جڑا مسیح تو نمازاں پڑھنا چھڑ دے بھی وہ کہنا لے ہون مولوی نو پتہ لگے گا۔ اسی نمازاں چھڑ کے سمجھنے پتہ نہیں اسلام دا کتنا بڑا نقصان کر دیتا ہے۔
وہ تواڈے چوں کوئی بھی نماز نہ پڑھے تو کوئی بھی رب دی عبادت نہ کرے، رب دی عبادت کرنے فرشتے ہی بڑے اللہ اس واسطے عبادت کر دیو تے اللہ دا شکر ادا کریا کرو جس مالک نے تانوں عبادت دی توفیق عطا فرما۔ اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار فرماندے نے بیت المعمور دے میں کول پہنچیا ویکھیا ایک بزرگ بابا جی ٹیک لگا کر کے بیٹھے نے، دراز قد بابا جی دا فرماندے نے جدوں میں کول گیا تے مینوں ویکھ کے کھڑے ہو گیا تے کی کہندے نے مرحبا بنبی صالح وابن صالح، مرحبا مرحبا اللہ دا نبی آ گیا، مرحبا میرا بیٹا آ گیا۔ اللہ اللہ نے قربان جاواں حضرت جبریل امین میں پوچھیا جبریل کون نے؟ حضرت جبریل امین ذکر دے نے محبوب اے حضرت ابراہیم علیہ السلام نے، اے اللہ دے برگزیدہ پیغمبر نے، اے جد الانبیاء خلیل الرحمن حضرت ابراہیم علیہ السلام نے۔ اللہ اللہ میں قربان جاواں صحابہ ذکر دے نے محبوبہ حضرت عیسیٰ علیہ السلام دا تسی بھی دسیا حلیہ تے حضرت موسیٰ علیہ السلام دا بھی حلیہ تسی بیان کیتا، حضرت ابراہیم دا حلیہ بھی بیان کرو نا۔ تے نبی پاک فرماندے نے حضرت ابراہیم نو ویکھنا ہے مینوں ویکھ لو، مینوں ویکھ شیر ربانی قاری محمد حنیف ربانی صاحب، شیر ربانی قاری محمد حنیف ربانی صاحب، ماشاءاللہ شیر ربانی جناب قاری محمد حنیف صاحب ربانی حافظہ اللہ تعالی امیر مرکزی جمعیت اہل حدیث ضلع گجرانوالہ، اللہ پاک حضرت دی زندگی اندر علم اندر عمر اندر اللہ برکات دا نزول فرمائے۔ اللہ اللہ میں اب فرمایا جی حضرت ابراہیم علیہ السلام نو ویکھنا ہے مینوں ویکھ لو، میری تے جناب ابراہیم دی شکل ملدی جلدی ہے۔ اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا حضرات تیزی وقار غور کرنا۔ نبی پاک علیہ السلام فرماتے نے میں ٹرن لگا تے میں حضرت ابراہیم علیہ السلام نے بلایا ادھر آؤ ہے محمد بیٹا محمد ادھر آؤ۔ نبی پاک علیہ السلام فرماتے نے میں واپس گیا تے حضرت ابراہیم علیہ السلام فرماتے نے اے محمد صلی اللہ علیہ وسلم اپنی امت کو جاندے پے ہو میرا سلام لے جاؤ۔ گجرا والے دے مسلمانوں خوش ہو جاؤ، ٹوپیاں والے ہو اور پگڑیاں والے ہو اور خوش ہو جاؤ، تسی کڈے مقدراں والے جے تانوں حضرت ابراہیم نے سلام آکھے آئے۔ یہ کوئی تھوڑی گل ہے، کڈی بڑی گل۔ حضرت ابراہیم 7ویں آسمان سے بیت المعمور سے آپ کو سلام پیش کرتے ہیں۔ اللہ اللہ میں قربان جاواں اپنی امت میرا سلام دے دے، اے محمد صلی اللہ علیہ وسلم اپنی امت لئی میرا سلام بھی لے جا، میرا پیغام بھی لے جا۔ سلام بھی تے پیغام کی پیغام سن لو۔ اللہ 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 اپنی امت نو جا کے آکھو اے جڑی جنت دی زمین ہے، اے جنت دی زمین بڑی زرخیز ہے، بڑی پیاری زمین ہے، اے اندر کاشتکاری بڑی زیادہ ہوندی ہے تے ساری ویلی پئی ہے، ساری ویلی پئی ہے۔ اے محمد صلی اللہ علیہ وسلم اپنی امت نو جا کے کہنا اے اندر چھیتی چھیتی کھیتی باڑیاں کر لو، اے اندر جلدی جلدی بوٹے پودے لگا لو، اے اندر جلدی جلدی شجر کاری کر لو۔ حضرت ابراہیم علیہ السلام نو نبی پاک علیہ السلام نے عرض کی تھی اے ابراہیم علیہ السلام جی میری امت کیویں جنت وچ کھیتی باڑی کر سکتی ہے، شجر کاری کر سکتی ہے؟ حضرت ابراہیم نے فرمایا اپنی امت نو آنکھیں پڑھیا کرو سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ۔ اے پڑھیا کرو، اے پڑھو گے گجراں والے چ بہ کے شجر کاری جنت ہو جائے گی۔ سارے پڑھو سبحان اللہ الحمدللہ لا الہ۔ اب پڑھ لو گھرے کدو دا پڑھیا ہے لا الہ لا الہ ایڈا یہ اللہ دی ایڈی کس کے ضرب نہیں لانی بابا جی۔ وہ ساڑھے علاقے چ ایک بابا سی تو وہ انجی کردا سی لا الہ الا اللہ
وہ میں اگے بھی گل سنائی وہ پھر ایک دن میں اس بابے نو آکھیا بابا جی جڑا تسی انج جو وہ ہے بھی نا کمزور رہا سی تسی تے پھر بھی واہ واہ ہو اللہ تانوں صحت دے تندرستی دے انج شاہ نواز طیب صاحب کہہ گئے نے بھی گوڈیاں تو سلوشن مک گیا کرے وہ لگدا انہاں دیکھو گہرے جانن والے سن وہ کہہ گئے میں تو نہیں کہہ سکدا میں تو انہاں دی گل کیتی انشاءاللہ ٹھک جانی انشاءاللہ ٹہ جانے اللہ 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 توجہ جدو چابی عمر دی مک جانی کڑی چل دی رک جانی نبضا رہن حکیماں دے ہاتھ پھڑیاں گوڑی موت والی سینے بچ ٹھک جانی اللہ اللہ توجہ کرنا حضرات دی وقار سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ پڑھنا گجرہ والے وچ بیٹھ کے شجرکاری جنت وچ ہو جانی ہے پڑھنا زمین تے بیٹھ کے شجرکاری جنت وچ ہو جانی ہے اے حضرت ابراہیم دا پیغام ہے علیہ السلام اللہ اللہ میں قربان جاواں نبی پاک علیہ السلام فرماندے نے پھر مینوں بیت المعمور تو تے پہنچایا گیا وہ جگہ دا نام سدرۃ المنتہا ہے قرآن کہندا عند سدرۃ المنتہا عندہا جنت المأوى اذ یغشی السدرۃ ما یغشی ما ذاق البصر وما طغى الکم الذکر وله الانثى اللہ اللہ نے قربان جاواں فرمایا پھر مینوں کئیاں رنگاں نے جی کر کے ڈانپ لیا او کیفیت بیان تو باہر ہے او کیفیت بیان نہیں کیتی جا سکدے جڑی اس مقام تے کیفیت بنی ہے پھر اللہ پاک نال میری گفتگو ہون لگ پئی اللہ پاک نال میرے پیغمبر نے کلام کیتا ملاقات نہیں کیتے اللہ پاک نے میرے پیغمبر دی کلام ہو گئی گلاں باتاں لگ پیاں میرے پیغمبر اللہ پاک دے خاص مہمان بن گئے تاں فقیر نے آکھیا ہے آقا بن گئے نے خاص مہمان رب نے بلایا سونے نو آقا بن گئے نے خاص مہمان رب نے بلایا سونے نو اے ہو دسدا جی رب دا قرآن اے ہو دسدا جی رب دا قرآن رب نے بلایا سونے نو مکیوں چل کے تی اک سچ آئے نے مکیوں چل کے تی اک سچ آئے نے سارے نبی رب اوتھے ہی بلائے نے سارے نبی رب اوتھے ہی بلائے نے سارے نبیاں دے بنے نے امام سارے نبیاں دے بنے نے امام رب نے بلایا سونے نو آقا بن گئے نے خاص مہمان رب نے بلایا سونے نو سارے ملکاں نو خوشیاں نے چڑیاں سارے ملکاں نو خوشیاں نے چڑیاں نالے ہوراں ویکھو پھپ کے نے کھڑیاں نالے ہوراں ویکھو پھپ کے نے کھڑیاں پھر رب نال ہوئی کلام پھر رب نال ہوئی کلام رب نے بلایا سونے نو اللہ اللہ توجہ کرنا غور کر دے جانا درا میں جنہ باتاں دا ذکر پیا کرنا تحفہ رب نے نمازاں دا عطایا ہے تحفہ رب نے نمازاں کنیاں نمازاں نہیں 50 لے ایڈی شدی بھول گیا 50 اچھا ڈر دے 50 دا نام ہی نہیں لیندے 50 کتے پڑھنیاں ہی نے پہ جان کنیاں 50 اللہ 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 50 نمازاں اللہ اللہ میں قربان جاواں اللہ پاک نے 50 نمازاں دا تحفہ عطا فرمایا اور اللہ پاک نے سورۃ البقرہ دی آخری آیتاں نازل فرمائیاں تے نال اللہ پاک نے فرمایا میرے سنیا تیری امت دا ہر بندہ جڑا شرک نہیں کرے گا بالآخر مینوں جنت وچ ضرور داخل کر چھڈاں گا شرک تو بچ جاؤ تے جنت پکی ہے جنت شرک نہیں کرنا کی نہیں کرنا شرک نہیں کرنا اے شرک میں تن دس نہ دیواں بھی کی ہے جے تھوڑا جا شرک او میں مثال دینا ہونا حضرت مولانا عبداللہ گرداس پوری رحمت اللہ تعالی علیہ فرمایا کر دے سن
دمشق دی جامعہ مسجد دے اندر ایک مغرب دی نماز تو بعد بندہ آیا آ کے مولانا نو کہنے لگا مولانا میں تواڈے کولوں مسئلہ پوچھنا چاہنا اللہ پاک نو شرک کیوں نہیں وارا کھاندا اللہ فرماندے نے میں ہر گناہ معاف کر دینا شرک نہیں کرنا کیوں انہاں آکھیا مسئلہ تو بڑا پیارا پوچھیا رات میرے کول رہ واپس تے تو جا نہیں سکدا پرانا دور ہے صبح نماز فجر تو بعد میں درس دینا اٹھ کے کھلو جاویں سوال کری میں جواب دیاں گا نالے مسئلے دا تینوں پتہ لگ جائے گا نالے باقی لوگاں نو لگ جائے گا انہیں آکھا بالکل ٹھیک ہے انہوں گھر لے گئے جناب بیٹھک بٹھا کے نکے دروازے چو آپ گھر چلے گئے جا کے اپنی بیگم نو کہنے لگے کرما والیے پرونا بڑا ڈاڈا آیا ہے اے دے واسطے شام دے کھانے دا انتظام میں کر دیتا ہے البتہ صبح دا ناشتہ نو آپا کروانا ہے پر ناشتہ بڑا تگڑا کروانا ہے انہیں آکھا تگڑے دا کی مانا ہے اگر تگڑے دا مانا ہے بے کہ دیسی کیوں دے پروٹھ ہونے چاہیے نے چوندے چوندے دیسی کیوں دا حلوہ ہونا چاہیے تردہ تردہ تے جناب دیسی آنڈے ابڑے ہونے چاہیے نے نال ایڈا بڑا ٹھلا چٹے سفید مکھن دا بھریا ہونا چاہیے نال خالص چٹے دودھ دی کھیر جیڑی وڈی پرات بھری ہوئی ہونی چاہیے اتے پستے لگے ہونے چاہیے نے اتے گریاں جی کٹ کٹ کے لگی ہونے چاہیے نے اتے کشمش بھی لگی ہونی چاہیے آ گیا نا منہ چ پانی آ گیا نا آ گیا نا اچھا انہیں آکھیا یہ کیڑا ایڈا کرمالا پرونا جڑا ساڈے مولویاں کرو دیسی آنڈے کھاؤ ہے کوئی چکر دے انہیں آکھیا بھی مولانا ہے جڑا پرونا ہے کی لینا ہے انہیں جڑا آوے تن دسیا کرا کی لینا آیا کون آیا با پرونا آیا تو ویکھ ایٹماں پوریاں نے کہ نہیں پوریاں تو ہٹیاں کھلیاں نے میں سامان لے آواں تے سارا سامان ضروری ہے حلوہ ضروری ہے دیسی کیوں ضروری ہے تے آنڈے ضروری نے سارا کچھ میں کیا اللہ نہ پلاوے تے دال تے کچھ کالا ضرور اینج ضرور اینج ہوندہ نہیں اور میں بھی بیٹھی ہوں پھر جنی دیر تک تسی دسیا نا بھی یہ کون تے کی لینا ہے میں نہ پکان دی کچھ بھی بی بی اڑ گئی بی بی تانوں پتہ پھر بی بی اڑ جائے لے جاندی جی بابا جی دا تجربے بڑے نے کہتے لے جاندی اللہ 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 وہ بھی کلے نا جڑے جڑے منڈیاں دا ویاہ ہونے والا ہے نا تسی بابا جی نو ضرور ملو ایک باری دیکھو نا کنیاں سمجھدار کہتے نہیں لے جاندی بات اچھا انہیں آکھا بھی میں نہیں کچھ بنانا مولانا مجبور ہو گئے مولانا آکھا بھی ہن تو نہیں کھلوندی پھر تینوں دسنا ہی پینا انہیں دس بھی کی گل انہیں آ بھی جڑا بندہ آیا نا یہ میرے لیے رشتہ لے کے آیا ہے تے کہندا بچی مدرسے دی فارغ ہے خوبصورت خوبصیرت نکاح کر لو بس اینی گل کرن دی دیر تے فیرنگ شروع ہو گئی ٹھا انہیں چمٹا ہو ماریا تے پھوکنی ہو ماری تے توا نے ککا کے سٹیا ہو گیا وہ مولانا برتن کٹھے کر دے پھرن تے جدو آواز اچھی ہوئی نا تے بیٹھک چ بھی آواز گئی تے پرونے نے بھی کان لایا بھی ادھر خرے کیڑی جنگ چھڑ پئی ہے وہ ساری رات وقفے نہ فیرنگ ہوندی رہی صبح نماز فجر دا ٹائم آیا تے مولانا نے اٹھا بھی چلا کر ماریے نماز پڑھیے انہوں پرونے نال لے کے نماز پڑھواتے نماز پڑھ کے مولانا سیدھے پدرے ہوندے پیسر بھی مسئلہ دسنے انہیں جتی بڑی تے نکلن دے مولانا نے پچھو آواز ماری وہ مسئلہ تے پہنچا کتے جانا انہیں آکھا جی مسئلہ راتی تہاڈی بیگم نے سمجھا دیتا ہے میں نے انہیں میری بیگم نے کی مسئلہ سمجھایا ہے انہیں آکھا جی انہیں گل سمجھائیے میں نے پتہ لگا ہے کہ عورت نو شریک وارا نہیں کھامدا تے رب نو کیویں وارا کھائے گا ایک اللہ نادان بندیا ایویں نہیں کریدا نادان بندیا ایویں نہیں کریدا غیراں دے در تے سر نہیں جھکیندا نادان بندیا ایویں نہیں کریدا در اس خدا دا ہے سب در تو آلہ فرما گیا ہے سونا کملی والا مٹھڑے عربی مٹھے دا دل نہیں دکھیندا عربی مٹھے دا دل نہیں دکھیندا غیراں دے در تے سر نہیں جھکیندا نادان بندیا اللہ اللہ میں قربان جاواں نبی پاک علیہ السلام واپس آئے
50 नमाज़ां दा तोहफा लैके राम दर हज़रत मूसा पैगंबर दी फिर मुलाकात हो गई। महबूब की मिलिया जे पर मैं 50 नमाज़ां सोनिया वापस तुर जाओ ते घट करा लो, मेरा बड़ा तजर्बा है, पढ़ दे कोई नहीं, ये नैनियाँ पढ़निया नहीं। नबी पाक गए फिर गए फिर गए फिर गए, चक्कर पे लगते हैं, बार बार वापस जा रहे ने। इथों पता लगता है नबी पाक नूं अपनी उम्मत नाल बड़ा ही प्यार है, नबी पाक नूं अपनी उम्मत नाल बड़ा ही प्यार है। ये जिहड़े बार बार पे जाते हैं कादे लई जाते हैं, अपनी उम्मत लई जाते हैं, बार बार जाते रहे। आखिर अल्लाह पाक ने फरमाया सोहणिया साडे वल्लों 50 ने ते तुहाडे वल्लों 5 ने। अल्लाह इहदा की माना? फरमाया तुसी 5 पढ़ोगे मैं सवाब 50 दा दे छड्डांगा। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम वापस आ गए। ये भी गल समझण वाली है ना, नबी पाक दा सफरे मिराज शुरू भी मस्जिद तो होया ते आके खत्म भी मस्जिद ते होया। पता लगा मस्जिद ही मस्जिद है, नमाज ही नमाज है। बल्कि देखिए मस्जिद हराम तो तुरे बैतुल मक़दस गए, बैतुल मक़दस तो तुरे बैतुल मामूर ते गए, वो भी ते मस्जिद है। वो तो फिर वापस मस्जिद हराम आए, यानी मस्जिद ही मस्जिद है। पढ़ाओ मेरे नबी दा मस्जिद दे अंदर, ये मस्जिद की अहमियत भी साबित होंदी है। अल्लाह अल्लाह मैं कुर्बान दाम। वापस आ गया, सुबह का टाइम है। सहीह बुखारी में लिखा है अबू जाल कहने लगा है मुहम्मद कोई नवी ताज़ी? फरमाया हैगी, आ जा। हाँ जी की नवी ताज़ी है? फरमाया जी पिछली रात गुजरी है ना, ये रात के कुछ हिस्से के अंदर मैं गया वहाँ आसमान की सैर कर आया, बैतुल मक़दस सारा फिर गया, जन्नत दोज़ख देख गया, तो वह मुँह अड्डिया ही रह गया, मुँह अड्डिया मुँह रह गया, मुँह खुलिया। अच्छा पक्की गल है? मैं पक्की गल है, मुकरोगे तो नहीं मादल? पर मैं मुकरना का तो गया सीधा दौड़दा दौड़दा हजरत सिद्दीक़ अकबर रजी अल्लाह तआला जाके सारी गल कह लगा। हजरत सिद्दीक़ अकबर नूं कहंदा है सिद्दीक़ अगर कोई बंदा आखे आ जिहड़ी रात गुजरी है मैं रात दे हिस्से दे विच बैतुल मक़दस गया, पहला दूजा तीजा चौथा पंजवां सतवां आसमान फिर के आया, दस खा सिद्दीक गल मनन विच आउंदी है। हजरत सिद्दीक फरमाते ने गल ते मनन विच नहीं आउंदी। अबू जाल दे बूथे ते मुस्कुराहट आ गई, खुश हो गया भी गल बनन लगी है, गल बनन लगी है। हजरत सिद्दीक फरमाते ने इंज ते हो नहीं सकदा, ते कहंदा गल सुन फिर तैनू पता है सारियां गल्लां किन्ने आखियां ने? जी किन्ने आखियां ने? फरमाया सारियां गल्लां मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने आखियां ने। हजरत सिद्दीक फरमाते ने एक गल तू कवें ते झूठे मैं कवां ते झूठे, जे कमली वाला कह देवे तेरे तो वड्डा सच ही कोई नहीं है। जिंदाबाद अल्लाह अल्लाह अल्लाह। कितना ओ कितना बुलंद मकाम है पाया सिद्दीक ने, कितना बुलंद मकाम है पाया सिद्दीक ने। कितना आज मेरी ना कुछ तबीयत थोड़ी जी खराब है, थोड़ी जी तबीयत खराब है, ता करके ना बिच थोड़ा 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 ना बिच कचरा आ रहा, कचरा आ रहा, पर कोई गल नहीं फिर भी घंटा टप ही गया। अल्लाह दे फजल अल्लाह अल्लाह अल्लाह। कितना बुलंद मकाम है पाया सिद्दीक ने, कितना बुलंद मकाम है पाया सिद्दीक ने, कितना बुलंद मकाम है पाया सिद्दीक ने। बिस्तर नबी के साथ लगाया सिद्दीक ने। अल्लाह अल्लाह मैं कुर्बान। सारे लोग इकट्ठे हो गए, मक्के के काफिर इकट्ठे हो गए, कहते रहे अगर आप बैतुल मक़दस चलो, आसमानों की बात तो हम नहीं करते, वो हमने देखे नहीं हुए, अलबत्ता बैतुल मक़दस हम में से कुछ लोगों ने देखी है। दसोगा भला बैतुल मक़दस दियां टूटियां किनियां ने? दसोगा भला बैतुल मक़दस दियां अलमारियां किनियां ने? हुण वेखो ना बंदा नबी पाक सलाम ते फरमाते मैं तो गया सा, ये काम थोड़ा हुण तुहाडे कोलों ही पुछ लईए ते टूटियां तो बंदे नूं किहड़ा पता लाए, बंदा टूटियां गिणन थोड़ा हुंदा।
اللہ اللہ توجہ کرنا. نبی پاک فرماتے ہیں میں پریشان ہو گیا. آسمان نہ تو میرے مالک نے فرمایا سونیا پریشان نہ ہو میرا مٹھڑا, پریشان نہ ہو میرا مٹھڑا, پریشان نہ ہو میرا سونا محبوب پیغمبر. جے رات تینوں لے کے جا سکنے ہاں ہن بیت المقدس نو تیرے کول بھی لے کے آ سکنے ہاں. کیوں تینوں لے کے جا سکنے ہاں, کیوں ہن اوتھوں بیت المقدس نو ایتھے لے کے آ سکنے ہاں. کیوں کیوں کیونکہ سبحان الذی اسرا بعبدی لیلا, میں سبحان ہوں. یہ دوریاں تمہارے لیے ہیں, یہ مشکلات تمہارے لیے, ہمارے لیے کوئی مشکل نہیں. نبی پاک فرماندے نے اینج میں افق تے نظر ماری بیت المقدس میری آنکھاں دے سامنے اور پوچھی جاندے نے میں گن گن کے دسی جانا ہاں. اللہ اللہ میں قربان جاواں خالق کائنات دا قرآن ہے. فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سبحان الذی اسرا بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. وآخر دعوانا